چاہیے انہوں چاہیے کہ جناب وہ بھی اندر عیباں تے پردے پا کے رکھے. اسلام تے ایسا خوبصورت نظام. لیکن ساڑھے معاشرے دے اندر کہندے نے نہیں عورت مرد دی گھر لڑائی ہوئی ہے تے او 10-12 رنڈیاں آ جان گیاں جنہاں دا اپنا گھر نہیں وسیا او پھر رکھیں گی. آپ اپنے آپ کو مظلوم سمجھتی ہیں؟ ہم مر گئی ہیں فلانی آپا آپ کے ساتھ ہے. جھنڈے لے کے جناب آ جان گیا روڑا دوتے موم بتیاں بال کے. او غریبنی نہ گھر جوگی دھوبی دے کتے دی طرح نہ گھر دی نہ گھاڑ دی نہ پیچھے جوگی نہ آگے جوگی. اے ہے میرے مصطفیٰ دا دین جڑا کہندہ ہے عورت نو تماشا نہ بڑھا. عورت گھر دے اندر روے او اپنے گھر دا نظام چلائے. تو کما کے لیا گھر دا نظام خاتون چلائے. کی خیال ہے؟ تے جڑی کمان والی نہ ہوئے وہ کی کرے؟ میرے رحمت اللہ العالمین دا نظام تے ایک کہندہ ہے جڑی کمان والی عورت نہیں ہے اون دے بچے اگر رومن تے فاروق اعظم جیسا حکمران مونڈے تے بوری آٹے دی رکھ کے اون دے گھر چھوڑا نہ جاندے. میرے آقا دا دین ایک کہندہ ہے کہ اگر کوئی ماں اپنے بچے دا دودھ چھڑا رہی ہوئے تے فاروق اعظم آ کے پوچھن بچے نو چپ کیوں نہیں کران دی مائی اپنا بچہ چپ کرا. انہوں نے کہا تینوں نہیں پتا عمر نے قانون بنایا ہے بچہ جدوں تک دودھ نہیں چھوڑے گا اندہ وظیفہ نہیں لگے گا. انہوں چپ کرا رہی ہیں کہ دودھ چھڑا رہی ہیں انہوں تے اے رو رہے ہیں دودھ واسطے. تے آپ نے اتھے کھڑے کھڑے قانون بنایا. IMF تو پوچھن دی لوڑ نہیں پہندی جدو اسلام آزاد ہوتا ہے. آپ نے اتھے کھڑے ہوئے قانون بنایا کہ جناب آج تو بعد بچہ جمے گا تے نالی جمدیاں سمیت ہوندہ وظیفہ حکومت وقت ادا کرے گا. کچھ بولو یہ نظام آنا چاہیے کہ نہیں؟ جن دے اندر امیر تو بھی پوچھا جائے غریب تو بھی پوچھا جائے. جن دے اندر حاکم وقت خود آکے جی کسی دا میں حق دینا ہوئے تے کھڑا ہو جائے میرے تو لے لوے آگے. یہ نظام چاہیے کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو کہ تسی بھی جناب لنگر دی گل سننا لے ہو. سبحان اللہ. اچھی بولو سبحان اللہ. پیارے ہو گل صرف ایک کرنی ہے. ساڑھے معاشرے دا ایک بہت بڑا المیہ ہے. خاص طور تے 1.5 صدی تو انگریزہ نے ایک سوچے سمجھے منصوبے نال ایک طریقہ بنایا ہے کہ جی مذہب الگ ہوتا ہے سیاست الگ ہوتی ہے. چنگے بھلے نمازی بندے مسیحتاں دے ہر ویلے اندر رہن والے وہی گل کر دینے. دیکھیں وہ جی مولوی نے سیاست کی بات شروع کر دی. کر دینے کہ نہیں؟ ایتھے پورے مجمع میں پورے چیلنج نال کر رہے ہیں. بعد کوئی چین چین نہ کرے. جنہوں دین داس ایسا پہلو پتا ہوئے کہ حضور دا دین کہندہ سیاست تو الگ رہو تے اسانو دین سمجھا دے وے اسی آج تو بعد گل نہیں کرانگے. وہ آکھے قرآن دی فلانی آیت نبی علیہ السلام دا فرمانا فلانا فرمان ایک کہندہ ہے کہ بھئی مذہب والے لوگ سیاست تو الگ رہو سیاست ڈاکوانو دے دیو تے مذہب والے جا کے تسمیہ پھیرو. اگر حضور دی شریعت ایک کہندی ہے تے آج تو بعد میں وعدہ کرنا کہ اتھے بے کے دوبارہ کدی گل نہیں کرانا. تے جے کسے نو پتہ نہ ہوئے تے پھر ایسا بندہ جڑا ڈاکٹر دے گے بھی چین کر سکے تے وہ مولوی اگے کھڑا ہو جائے تے زیادتی ہے کہ ڈاکٹر اتنا بڑا جڑا مجنو ٹیکہ لائی دا نا او ٹیکہ لائے کے آوے نا تے بندہ آکھے جی اتنا بڑا ٹیکہ یہ تو درد کرے گا تو اگے وہ ایک کو گل کر دے ڈاکٹر میں آکے تو ہیں. چودھری صاحب دی آواز نہیں نکل دی. راجہ صاحب گجر صاحب جٹ صاحب اتھے ہی چپ کر جاندے. ٹھیک ہے جی. پھر تے ڈاکٹر صاحب انجیکشن لاون وکیل صاحب جناب مقدمے نو ادھر دا ادھر لے جائے. محرر لکھنا کچھ ہوئے تے لکھ کچھ دے انہوں آکھے یار انج نہ لکھو کہندہ محرر میں آکے تو ہیں. اتھے ہی آواز نہیں نکل دی. مولوی دیواری آئے گی تے دیکھیں جی مولوی نے یہ بات کر دی. او بندے رب دیا 20 کلو دی ہدایہ اساں چک کے راتاں نو پڑھ دے رہے. جناب اینیاں وڈیاں وڈیاں کتاباں کنز الدقائق جیسی ہیں جناب چاہ کے تے اساں پڑھ دے رہے. تو رات دے 3 بجے تک عبارتاں اساں سیدھیاں کر دے رہے. حلال حرام دے مسائل اساں سکھے تے بندہ ساڑھے کے وہ کھڑا ہو جائے جنہوں اس تنجے دا لغوی معنی بھی نہ آوے. پھر ظلم ہے کہ نہیں ہے؟ ہولی ہولی بول رہے ہو تسی کہندے ہے ویسے تسی بھی تیز ہو. سبحان اللہ. تسی کہندے ہو مولوی نکاح پڑھائے کاننے چ بانگاں دے وے وڈا مرن لگے تے جناب سورہ یاسین آ کے پڑھے جناب بچیاں دا نکاح پڑھائے سارا کچھ مولوی کرے کسے پاسے نہ جاوے مسجد دا کیڑا بن کے اندر ہی بیٹھا رہے. لیکن حکومت دا وقت آوے تے این دا حق نہیں ہے تے مجھاں دے پیڑے دم کرن واسطے. اے ظلم ہے کہ نہیں؟ 5 سال بعد آندے نے تواڈے کول. میں تقریر کر رہا سا ملتان تے یوسف رضا گیلانی دا منڈا آ کے بیٹھا نا 5 منٹ میری تقریر بیٹھا تے میری گلاں سن کے نہ اٹھ پے. اور میں شیر شروع کیتا تے جو اٹھیا نا میں شیر مکا کے نالی گل کی تھی. میں کہ جی شاہ جی تساں سیاسی جاندے ہو نا پارلیمنٹ 5 سال رج کے جھوٹ بول دے ہو تے ساڈا حوصلہ ویکھو اسی 5 سال برداشت کرنے. تسی ممبر ایتھے آئے ہو سٹیج دے اوتے ساڈا 5 منٹ دا سچ بھی تسی برداشت نہیں کر سکتے. اینا تہاڈا حوصلہ ہے
کہ 5 منٹ دی تسی جناب اپنی تصویر نہیں دیکھ سکتے کہ تسی کی ہو. تو میں کہنا کہ اندر سب تو وڈے قصور وارے ساڑی قوم ہے کہ جنہیں خود ایسے ڈاکوؤں نو بدماشاں نو اپنے سراں تے مسلط کیتا ہے، جنہاں نے جھوٹ نو کوئی سمجھتے نہیں. فاروق اعظم جیسا بندہ پرنالے دے کیس وچ پیش ہویا ہے. اچھی بولو. پرنالے دا کیس آیا، میں گل سنا لوں پہلے پھر تانوں گل سنا. اچھی بولو سبحان اللہ. حضرت عمر تے کیس ہویا پرنالے دا کہ حضرت جی اس پرنالے تو کسی نے اتنے چھت دے اتنے کوئی جانور ذبح کیتا ہے تے اوندا لہو گریا ہے، نمازیاں تے چھٹے پے گئے نے. حضرت عباس حضور دے چاچے دا گھر سی، آپ نے فرمایا پرنالے دی جگہ بدل دیو. جگہ بدلی گئی ہے، شام دا وقت آیا ہے. حضور دے چاچے نے جا کے جناب عدالت دے اندر جا کے کیس کیتا ہے، میرے گھر دا پرنالا کی دی اجازت نال بدلے آئے ہو. آکھیا جی عمر نے آکھیا، فرمایا عمر نو کنے حق دیتا ہے لوگاں دے گھراں دے جا کے پرنالے بدلنا رہے ہو. جدو حضرت عمر نو بلایا گیا، ہاں بھئی تینو کس بندے حق دیتا ہے؟ آپ نے بندے بھی بلائے، گواہی بھی دیتی، آپ نے صفائی بھی پیش کیتی کہ جناب اعلیٰ اس وجہ تو پرنالا بدلے آؤ. تے حضرت عباس فرما دینے انہوں پوچھنا تے چاہی دا سی، اے اساں اپنی مرضی نہ لایا ہے کہ عمر نالوں اچھے نبیان دے سردار دی مرضی نہ لایا ہے؟ انہاں کیا جی پوچھنا تے واقعی چاہی دا سی. تے 2 گواہ بلائے، حضرت ابو ہریرہ نالے حضرت انس بن مالک، دوواں نے آ کے گواہیاں دیتی، آ کے کہنے نے پرنالا تے سونے نبی نے لوایا سی. تے ایتے قریب آقا تھلے بے کے فرما رہے سن، اے چاچا تو میرے موڈیاں تے کھڑا ہو جا، ایتھے لتاں رکھ کے کھڑا ہو جاتے تو اپنے ہتھاں نال پرنالا لا دے. اساں دیکھیا پرنالا لگ رہا سی تے وہ کیچڑ حضور دے زلفاں تے گر رہا سی. جس ویلے حضرت عمر نے سنیا، ہووے عمر جیسا شاہ سوار 36 لاکھ مربع میل دا حاکم، اتنی گل سن کے رو پے. فرما دے نے جلدی کرو جلدی کرو، قاضی صاحب فیصلہ سناؤ، میرا جرم ثابت ہو گیا ہے. جس پرنالے نو حضور نے لایا ہے انہوں کھاڑن والا میں کون ہو سکنا وا؟ تے آپ نے فرمایا سزا یہی ہے کہ پرنالا پہلی جگہ تلا دے ہو. آپ نے پرنالا جلدی نہ لکھڑوا کے جگہ مرمت کی تھی. پھر فرما دے نے میں گارا بھی بڑھا دینا. اے حضرت عباس تو سن نیکی نہیں کر دیکھ میرے نال، میں نو دسو حضور کتے بیٹھے سانا، میں ہوتے بینا چاہنا وا جے میں تو حضور دے کندیاں تے پیر رکھے، اے میں عمر دے کندیاں تے پیر رکھ کے پرنالا لا، تاکہ دنیا نو پتہ لگے حاکم جتنا مرضی وڈا بن جائے حضور دے فیصلے نالوں وڈے فیصلے نہیں کر سکدا. آپ اتھے بیٹھ گئے، حضرت جناب عباس آپ نے کنیاں تے کھڑے ہوئے، انہاں ہتھاں نال پرنالا لایا. جس ویلے کیچڑ جناب عمر دے زلفاں تے گریا، تے بعد دے اندر جناب اعلیٰ حضرت عمر نو پوچھیا تو سب پوچھو گے نہیں میں مقدمہ کیوں کیتا ہے؟ آکھیا جی تہاڈا حق سی، میں کونوں نہ تانوں پوچھن والا. کہندے نے نہیں عمر، اے میرا گھر مسیح تے شامل کر، اینو توڑ کے صحن بنا دے، میں بس تینوں دیکھنا چاہندا سا. تو وہی عمر 5 اٹھ چراون والا اج اقتدار تے بیٹھا ہے، تینوں اپنی ذات زیادہ پیاری ہے کہ محمد عربی دی بات زیادہ پیاری ہے. لیکن میں تینوں دیکھیا ہے تو لوگاں دیاں گلاں دی پرواہ نہیں کیتی، تو لوگاں دیاں گلاں دی پرواہ دے بغیر حضور دی ادا نو پسند کیتا ہے. تیرے اس انصاف تے میں اپنا گھر دے رہا ہوں، جدوں تک مسجد نبوی وچ میرا گھر شامل رہے گا عمر دی عدالت بھی یاد کر دے رہن گے، میری سخاوت بھی زمانہ یاد کردہ رہے گا. اسے واسطے تے جناب وارث شاہ بولے آئے، کاف ککھاں دیاں کلیاں رہن کھلیاں چونے دار حویلیاں ڈھیندیاں نے ویلے اوکھڑے سوکھڑے لگ جاندے ہو گلا یاد سجن دیا رہ دیا نے. اچھی بولو، وقت سارے آدھے لگ جانے نے، لیکن گل یاد رہنی ہے کہ اوکھے ویلے جدو دین تے حملے ہو رہے سان اس ویلے نالیاں تے سڑکاں واسطے ایمان ویچن والا کون سی؟ تے اوکھے ویلے جدو ختم نبوت تے حملہ ہویا فیض آباد دے اندر گولیاں کھا کے بھی ختم نبوت دے نعرے لاون والا کون سی؟
اے زمانے نو یاد رہے گا ہمیشہ جناب اعلیٰ زمانے نو پتہ لگے گا آج نہیں تے کل دنیا ضرور بولے گی کہ سچ کیا ہے تے جھوٹ کیا ہے آج نہیں تے کل زمانے نو ضرور پتہ چلے گا کہ جناب اعلیٰ عشق دا مطلب صرف دیکھا تے حلوے جناب اعلیٰ انہاں دے شاپر تے لڑنا عشق ہوندہ ہے یا جانا دیکھ کے بھی حضور دی عزت دے نعرے لانا عشق ہوندہ ہے اے تے فیصلہ ویسے صدیاں پہلے حضور دے غلام کر گئے وارث شاہ کر گیا کہ جکر یار دے نام دا ملے تانا جھولی پالئے تھل سٹیے جکر یار دے نام دی ملے سولی ہو جھوٹا لے لئے پیشان ہٹیے نا اچھی بولو سبحان اللہ یہ تے ہون قوم نو اپنے گریبانے جھانکنا پڑنا کہ قوم کتے کھڑی ہے آخری دیاڑے حضور اے ہون میں نو تے نہیں پتا سی تے پہلی دفعہ سیاست چاہ رہے ہیں اس تو پہلے لوگ دستے ہوندے نے کہ جدو آخری رات آندی ہے نا الیکشن دی تے لوگ 10-10 ہزار دا ووٹ ویچتے ہیں 5-5 ہزار دا بھی ویچتے ہیں تے پھر جس ویلے کسی غریب نو جتی لگ دی ہے پھر جدو کسی غریب دے ہوتے ظلم ہوندہ ہے پھر کہندے ہیں یا اللہ حضرت عمر جیسا حکمران عطا فرما ایویں دے بندے نو لتر لا کے 100 مارے تے بندہ پھر نویں سے شروع کرے کہ بھئی اے ظلم کل ہے نا جڑا اے حکمران نے نہیں کیتا جنہیں بریانی دی پلیٹ دے ہوتے اپنا ایمان ویچے نا انہیں بھی نال کیتا پہلے دور دے اندر حکمران چنن واسطے بیعت ہوندی سی کہ اے جناب اسی بیعت کرنے ہیں فلانا بندہ ساڑی حکومت دے قابل ہے آج دے دور اچھ پرچی پہن دی اے تو آڈی مرضی ہے تو سا کیڑا بندہ چن دے ہو لیکن ایک گل ضرور رکھنا یاد کہ جے اگر تو سا اس ملک اچھ امن چاندے ہو تے محمد عربی دا دین لے آؤ اچھی بولو اے نہیں ہے کہ میاں صاحبان دو میں پراہ 14 قتل ماڈل ٹاؤن دے وچ نامینیٹ ملزم ہون تے ایک دن حوالات نہ دیکھن تے ایک بندہ جتی مارے تے ہوندے تے اقدام قتل دا مقدمہ بھی ہو جائے دہشت گردی بھی لگ جائے 780 بھی لگ جائے تے ساریاں چیزاں تے ہوندیاں پسلیاں بھی توڑیاں جان انہوں ماریا بھی جائے اسی آنے چاہنے کہ ظلم اتنا کرو جتنا کل سہ بھی سکو پکی بات قرآن دا فیصلہ ہے تلک الایام نداولھا بین الناس یہ دن ہیں لوگوں کے درمیان پھرتے رہتے ہیں آج کوئی ہے امیر کل نہیں ہے کدی فرعون دی حکومت سی حامان دی شداد دی ہلاکو دی چنگیز دی آج انہاں دا نام لینا والا کوئی نہیں نام انہاں دا ہی زندہ رہندا ہے جڑا اللہ تعالیٰ دے دین واسطے کھڑے ہوندے نے رب دی مخلوق تے رحم کر دے ہوندے تے قبر وچ بھی اللہ رسول دے دین نے کم آنا ہے کسی بدماش دے پیسے نے کم نہیں آنا کی خیال ہے جی اے تے 1.5 صدی پہلے سولی ول جاندے ہیں سانو سید کفایت علی کافی دس گیا ہے بابے نو جنو ساری رات انگریزاں استریاں لائیاں تے اگلے دن سولی وال جاون لگے تے بابا پھر بھی حضور دی نعت پڑھ رہا کہ لوگو میری موت دیکھ کے انگریزاں پچھے نہ لگ جانا حضور دا دین میرے سر تے نہیں کھڑا اپنی پاور نال کھڑا ہے کوئی گل باقی رہے گا نہ چمن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن ہاتھ اٹھا کے مل کے پڑھئے بس رسول اللہ کا دین حسن رہ جائے گا نام شاہان جہاں مٹ جائیں گے لیکن یہاں حشر تک نام و نشان پنجتن رہ جائے گا بس رسول اللہ کا دین حسن مولانا دیکھے تو صحیح بہت بڑے کام ہو رہے ہیں مولانا دیکھے تو صحیح بہت بڑی خدمت ہو رہی ہے میں کہنا چاہنا لمبی اگلہ کیوں کریے پرچی آئی مقدس اوراق فاؤنڈیشن جنہاں محفل کرائی تو آڈے سارے تو ایک سوال ہے اس ملک کوڑا اٹھان دا محکمت ہے
اس ملک دے اندر ہر چیز نو ٹھکانے لان دا محکمہ ہے. کیا مقدس تے شہید اوراق جڑے ہیں انہاں دے بھی کوئی کسے پاسے ادب نال رکھن دا کوئی محکمہ حکومت والا بنائے؟ ہولی ہولی بول رہے ہو کیوں بھائی؟ اور اندے وچ کلا میں پہلے گل کر رہا کہ پہلا قصور حکمرانہ دا نہیں، پہلے ساڈا ہے جیڑا اجے تک بھی بدماش دی اگے انج گردن کر کے بیٹھا ہے. پہلا قصور اس بندے دا ہے. اور جس قوم نو اے تساں پتہ نہیں کیڑے کیڑے بچے نے مقدس اوراق فاؤنڈیشن والے ہاتھ کھڑا کرو ایتھے. اچھا تساں یہ منظر دیکھے ہونے نے کہ جدوں مقدس اوراق دے ٹین لگے ہوندے نے نا جی اندے وچ پورے پورے قرآن ساڈی قوم رکھ جاندی. اجے شہید بھی نہیں ہوندے نویں نویں. کیوں بھائی؟ اگر اے سچی گل پوچھتے ہو نا میرے کولوں تے زبان نال انہیں بھاویں نہیں بولیا لیکن عمل نال مسلمان نے دسیا جناب ساڈے گھر ٹی وی رکھن دی جگہ ہے، کمپیوٹر تے لیپ ٹاپ رکھن دی جگہ ہے، قرآن رکھن دی جگہ نہیں. سچی گل ہے. منہ بھاویں بولے تے بھاویں نہ بولے، ورنہ 5 مرلے دے گھر دے اندر قرآن رکھن دی جگہ نہیں سی. 10 مرلے دی کوٹھی اچ قرآن رکھن دی جگہ نہیں سی. کنال دی کوٹھی اچ قرآن رکھن دی جگہ نہیں سی. اے انہاں لوگاں نے دسیا ہے. جیڑے لوگ بدماشاں نو عیاشاں نو موقع دین تے خواب خرگوش اچ مست رہن انہاں نو اپنا انجام یاد رکھنا چاہیے. بچے ہو تواڈے شدرے دی تے لاہور دی تے کوئی ویلیو ہی نہیں ہے. جڑے شام دا ملک شام دے اندر اتنی ترقی سی جنہاں نے پہلے شام دیکھے نا سیریا وہ تانوں دسن گے تیرا اسلام آباد بھی اوتھے نہیں پہنچدا جتھے سیریا جتنا ترقی والا سی. تے اج اون دی اٹ نال اٹ وج گئی ہے. جے اسلام تو منہ موڑو نا تے پھر رہندا ککھ نہیں. تے تساں اگر بچے ہوئے ہو تے میں کہنا غازی ممتاز جیسے غلاماں دی وجہ تو بچے ہو. تساں اساں بچے ہوئے ہیں تے فیض آباد دے غیرت منداں دی وجہ تو بچے ہوئے ہیں. جے ساڈا ملک بچیا ہویا ہے اے جناب بیٹھے ہوئے محمد عربی دے انہاں شیراں دی وجہ تو بیٹھا ہے جڑے کہندے نے جناب ہر ایک نال اختلاف ہو سکتا ہے، حضور دے دین نال اختلاف نہیں ہو سکتا. اور میں نو اچھی طرح یاد ہے ہوئے ایک بندہ نون والے دا جھنڈا اتار رہا سی تے کسے کیا یار دیکھ نہیں کوئی نہیں ساری برادری تیرے نال. انہوں نے کہا یار ایک گل طے ہے اساں جدوں جمے سا نا ساڈے کان وچ اذان بھی پڑھی گئی تے تکبیر بھی اوندا مطلب یہی سی کہ وڈیاں سانو دسیا ہے ہر جماعت نال اختلاف ہو سکتا ہے، حضور دے دین نال اختلاف نہیں ہو سکتا. سوال ہے پیارے ہو اتنا انا کیوں ہو جاندہ ہے بندہ کہ پارٹی پالیسی یہ کہتی ہے پارٹی پالیسی حضور دے دین دے خلاف کم کرے. تواڈے اس پنجاب دی گل کر رہے ہیں ایویں مولوی ہلکے نہیں ہو گئے کہ بھئی آ کے تقریراں شروع کر دیتیاں نے. میں سوال تواڈے تو کراں گا فیصلہ تساں کرنا ہے کہ حضور دی عزت اور ناموس دی حفاظت تواڈے میرے واسطے ضروری ہے کہ نہیں؟ ہاتھ کھڑا کرو. ہن میں فتویٰ نہیں لا رہا تواڈے تو پوچھنا کہندے تے ہیں مولوی فتویٰ دیتے ہیں. نبی علیہ السلام دی شریعت نو حضور دے دین دے کم نو تے دین واسطے جو حضور میرے آقا نے تکلیفاں برداشت کیتیاں انہاں نو تے نواز شریف نے اپنے حکومت تے اقتدار واسطے جو ظلم کیتے جو ستم کیتے تے انہاں دی وجہ تو جو ہٹایا گیا ہے. مریم نواز کہندی ہے کہ جس طرح حضور کو تکلیف ہوتی تھی نا اور کافر حضور کو تکلیفیں دیتے تھے سرکار کو اذیتیں پہنچاتے تھے اور بی بی فاطمہ جا کے اپنے باپا کا ہاتھ بٹاتی تھی تو میرا بابا بھی چونکہ حق پہ تھے حضور بھی حق پہ تھے تو اب میں اپنے باپ کا ہاتھ بٹا رہی ہوں اور بی بی فاطمہ زہرا کی طرح اپنے باپ کا ساتھ دے رہی ہوں. میں نو تسا دسو اے مسلمانوں میں فتویٰ نہیں لاندا. تسا دسو جڑی عورت انج دا بکواس کرے کیا انہیں حضور دی عزت کیتی ہے کہ توہین کیتی ہے؟ پھر کتے جاؤ لانتا میں تے پوان نہیں آیا لانتا پا کے تے تسی نعرے لاؤ لانت لانت تے بعد جا کے پرچی پھر انہوں نے دے آؤ. ایویں دی لانت دا کی فائدہ؟ فائدہ تے تاں ہے کہ تسا میدان وچ کھڑے ہوو چک کے انہاں دے جناب سارا کچھ باہر سٹ دیو انہاں دے جھنڈے تے انہاں دے بینر بس بھائی بس ہر شے دے بغیر گزارے ہو سکتے ہیں حضور دے دین بغیر گزارے نہیں ہو سکتے. یہ تے فیصلہ تسی کرنے نے. یہ کیڑی گل ہے کہ مولوی دی تقریر سن کے جناب بس جناب فلانے تے لعنت بے شمار فلانے تے لعنت بے شمار انہاں دے اوتے اللہ والوں پے رہی ہیں. تواڈے میرے آکھن دی ضرورت نہیں ہے. گل صرف اتنی ہے کہ حضور دے دین نال کھڑے ہوو بہادری نال کھڑے ہوو گے. اونچی بولو ایک باری پھر بولو. آؤ میرے کریم آقا نے غلامو پیغام میں اتنا دے رہے ہیں تیرے پنجاب دے اندر مسیتاں دے 3 سپیکر اتر گئے. ہون بھی ذرا وزٹ کر جا کے کتنیاں مسیتاں دے ہو تو 3 سپیکر اتار کے 1 سپیکر رکھے آزان 4 پاسے نہیں ہو سکتی. 32,000 پرچے ہوئے مولوی تے اس بنیاد تے کہنے 4 پاسے سپیکر لا کے آزان دیتی ہے. و ظالمو جمعے دے خطبے تو سا بند کیتے آزانہ نل کیڑے ماحول خراب ہوئے جیسا آقا دا سا کلمہ پڑے اس سونے نبی نے تے دسے آئے جتھے تک آزان دی آواز جاندی ہے شیطان نس جاندہ ہے برکتاں آ جاندیاں.
जिस आका दा असा कलमा पढ़िया उन्हें दसिया जदों मुसीबत आवे अजाना देवो जिस आका दा असा कलमा पढ़िया आए उन्हें ते आख्या मेरे अखां दी ठंडक नमाज ते जेड़ी कौम साडी चल पई है इस कौम नू कौन दसे कि PSL दे मैचां वास्ते तेरे कज़ाफी स्टेडियम दे सज्जे खब्बे 16 मसीतां नू ताले लगे 4 दिन ना अज़ान होई ना नमाज़ां होईयां मौलवियां दे गिरेबान नप के पुलिसिए कहंदे रहे अगर तू मसीत खोली ते दहशतगर्दी दा पर्चा दे के अंदर कर देंगे मेरी गल ते गुस्सा करन दी बजाए एक लम्हे वास्ते अपने अंदर दे मुसलमान तू पूछे मुसलमान पाकिस्तान मैचा वास्ते बनया सी कि मुहम्मद अरबी दे दीन वास्ते बनया सी ओए मैं गुनाहगार बंदा मैनू छोड़ एक पासे तेरे प्यो दादे मुसलमान सन तू भी मुसलमान है तेरे रगां विच भी खून मुसलमानां दा है अपने आप तू पुछ के पाकिस्तान दे वास्ते लखां धियां ते लखां पुत्तर ते लखां बाबे कुर्बान होए किस वास्ते कुर्बान होए असां ते यही सुनिया है कि पाकिस्तान का मतलब क्या दस्तूर रियासत क्या होगा असां ते यही सुनिया है कि मुहम्मद अरबी दे नाम दी खातिर तुहाडे वड्डे भी कुर्बान होए ते साडे वड्डे भी कुर्बान होए असां ते यही सुनिया है तेरे रावी दा रंग लाल इस वास्ते होया बच्चियां दियां लाशां जवानां दी बूढ़ियां दियां लाशां इस वास्ते आईयां कि ओह कहंदे सन बट के रहेगा हिंदुस्तान बन के रहेगा पाकिस्तान और पाकिस्तान का मतलब क्या जिन्होंने आंदा है होते बोलो पाकिस्तान का मतलब क्या दस्तूर रियासत क्या होगा मैनू दसो ते सही उस बेटी नू की जवाब दोगे क़यामत दे दिहाड़े अज भी ओंदी रूह पुछ रही है जड़ी हिजरत करके पाकिस्तान वाल आ रही सी रस्ते में हिंदुआ सिखा की इज्जत भी लुटी उन्दियां बावां ते कट भी लाए उन्होंने छुरियां मारियां तलवारां मारियां जख्मी करके बार्डर दे नाल सट दिता उत्थों गुजरदा एक मुहाजिर बाबा कहंदा मैं देखिया आखिरी साल ये ले रही एक बेटी आख्या चल बेटी तेनू पाकिस्तान ले चलना शायद तू बच जावे तेरा इलाज करावांगे ते उस आखिरी बारी जड़ी गल कीती उन्हें क्या बाबा नहीं तू जा मैं मेरे बचन दी उम्मीद नहीं मैं पाकिस्तान जावन दे काबिल नहीं है क्योंकि मैं सुनिया उस पाकिस्तान हजूर दा निजाम नाफिज हो गया है मैं सुनिया जदों अजान होती है पाकिस्तान दे बाजार बंद हो जाते हैं मैं सुनिया है मस्जिदां विच रश लग जाता है मैं सुनिया है जिस वेले मुसलमान बेटियां बाजार विच कोई चीज खरीदण वास्ते जरूरत नाल निकलदियां ने पर्दे विच जांदियां ने ते नौजवान नजरां झुका लैंदे ने साडियां भैणां गुजरदियां पईयां ते मैं शर्मिंदा वां मैं उस धरती ते पैर रखण दे काबिल नहीं जिथे सोने मुहम्मद दा दीन नाफिज हो गया है मैनू हिंदू पलीद कर गए सिख पलीद कर गए तू इंज कर मेरी चादर ले जा ते पाकिस्तान